فقال ما ارانی الا مقتولا فی اول من یقتل من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم او کما قال صدق اللہ مولانا العلی العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما محبت نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ انتہائی قابل صد احترام دوستو، بزرگوں، پائیو، درس بخاری شریف ساری گفتگو دا موضوع چل رہا سی۔ آج دے درس دے اندر مزید اگلی حدیث پاک بخاری شریف دی جو میں آپ حضرات دے سامنے عرض کرنا چاہ رہے ہیں۔ اس حدیث پاک دے راوی جناب حضرت جابر بن عبداللہ انصاری رضی اللہ تعالی عنہ نے، حضرت جابر رضی اللہ تعالی عنہ دے والد گرامی جناب حضرت عبداللہ انصاری رضی اللہ تعالی عنہ جنگ احد دے اندر شہید ہو گئے، تو آپ دی شہادت تو بعد آپ تے کچھ قرض سی، وہ قرض جناب حضرت جابر رضی اللہ تعالی عنہ نے اپنے والد دا اتاریا۔ تو اس حدیث پاک دے اندر، اس واقعے دے اندر ایک معجزہ ہے میرے نبی صلی اللہ تعالی علیہ وسلم دا، جس دا آج دی اس حدیث دے اندر میں تذکرہ کرنا چاہ رہا ہوں۔ بڑا پیارا معجزہ، اس نو توجہ دے نال سماعت فرماؤ۔ اور اے واقعہ دو مختلف احادیث دے اندر تھوڑا تھوڑا کر کے بیان ہویا ہے۔ میں دونوں احادیث مبارکہ دا مجموعہ آپ حضرات دے سامنے عرض کرنا۔ جناب حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے کہ احد دے موقع تے، یعنی صبح جنگ احد ہونی سی تے راتی میرے ابا جی نے مینوں بلایا۔ حضرت جابر فرماندے میرے ابا جی مینوں بلا کے فرماندے نے ما ارانی الا مقتولا فی اول من یقتل من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم۔ حضرت جابر فرماندے کہ مینوں والد گرامی نے راتی بلا کے فرمایا کہ مینوں انج لگدا ہے صبح میدان احد دے اندر سب تو پہلے میں شہید ہوواں گا، یعنی پہلے ہی خبر دے چھڈی۔ ویکھو لوگ آندے نے کہ نبی نو علم غیب کوئی نہیں، تے بخاری کی کہہ رہی ہے، نبی تے بہت بڑی شان والے نے، انہاں دی غلاماں دی یہ شان ہے کہ او بھی آن والے حالات نو جان لیندے نے اللہ تعالیٰ دی عطا دے نال۔ بہرحال حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے پھر اسی طرح ہویا، وَإِنِّي لَأَتْرُكُ بَعْدِي أَعَزَّ عَلَيَّ مِنْكَ غَيْرَ نَفْسِ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضرت جابر فرماندے جی میں ابا جی نے فرمایا سی نا کہ صبح سب تو پہلے مینوں لگدا ہے میں ہی قتل ہونا ہے، میں ہی شہید ہونا ہے، فرماندے پھر اسی طرح ہی ہویا۔ سب تو پہلے شہید میدان احد وچ کون نے؟ حضرت جابر دے والد گرامی۔ تو فرماندے مینوں ابا جی نے راتی بلا کے فرمایا کہ بیٹا نبی صلی اللہ تعالی علیہ وسلم تو بعد مینوں سب تو زیادہ پیارا تو ہے، یعنی اولاد پیچھے ہے نبی صلی اللہ علیہ وسلم دی ذات پاک۔ اس واسطے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا، بخاری دی حدیث سے میں کئی باری عرض کر چکے ہاں، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا یؤمن احدکم، بڑی مشہور حدیث ہے، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ادو تک تواڈے چ کوئی بندہ ایماندار نہیں ہو سکتا، یعنی کامل ایمان والا نہیں ہو سکتا، جدوں تک اپنے والدین نالوں، اپنی اولاد نالوں اور سارے لوگاں نالوں ود کے میرے نال پیار نہ کرے۔ تو حضرت جابر فرماندے میرے والد گرامی نے مینوں بلا کے فرمایا کہ نبی صلی اللہ تعالی علیہ وسلم تو بعد پھر سب تو زیادہ پیارا مینوں تو ہے، چونکہ میرا بیٹا ہے تو۔ فَإِنَّ عَلَيَّ دَيْنًا فَقْدِ، فرمایا کہ میرے تے بہت سارا قرضہ ہے بیٹے، تو او بھی ادا کرنا ہے۔ وَاسْتَوْصَى بِإِخْوَتِكَ خَيْرًا، تے نال اے بھی فرمایا کہ تیریاں بھیناں جڑیاں نے انہاں نال تو اچھا سلوک کرنا۔ اے کلے سن حضرت جابر، انہاں دا ہور کوئی بھائی نہیں سی، تے 6 بھیناں سن انہاں دیاں، کنیاں 6 بھیناں دے کلے بھائی۔ تے والد گرامی وصیت پہ فرماندے نے، سمجھانے پہ راتی بیٹھ کے بیٹا
ایک تے اپنیاں بھیناں نال اچھا سلوک کریں، اور دوسرا کی فرمایا کہ تو میرا جڑا قرض ہے وہ بھی ادا کرنا ہے۔ حضرت جابر فرماندے نے فاصبحنا فکان اول قتیل، فرماندے نے پھر صبح اسی ویکھیا کہ سب تو پہلے شہید میرے والد گرامی ہی ہوئے سن۔ اللہ اکبر۔ اگلا ایک جملہ اس حدیث پاک دا ہے، فرماندے نے ودفن معہ آخرن فی قبر، حضرت جابر فرماندے نے کہ چونکہ 70 افراد 70 صحابہ کرام میدان احد دے اندر شہید ہوئے سن نا، تو پھر 70 قبراں کڈنیاں بھی اتنی مشکل سن، اس کر کے ایک قبر دے اندر دو صحابہ نو دفن کیتا گیا، ایک قبر دے اندر۔ اگلی حدیث پاک دے اندر اس دی وضاحت بھی ہے کہ پھر آقا کریم صلی اللہ علیہ وسلم پوچھتے سن کہ انہاں دوواں وچوں جنہاں دو نو ایک قبر دفن کرنا ہوندا سی نا، تو میرے آقا فرماندے سن انہاں دوواں وچوں بہتا قرآن کنوں یاد ہے؟ دونوں جدو ایک قبر دفن کیتا جاندہ ہے نا، ظاہر ہے ایک قبلہ سمت ہوئے گا تے دوسری سمت تے دفن ہوئے گا، ایک قبر دے اندر دو جو دفن کرنے نے، تو میرے آقا فرماندے سن جنوں زیادہ قرآن یاد ہے قبلے والی سائڈ تے انہوں دفن کیتا جائے تے دوسرے نوں او دے پہلو دے اندر، ٹھیک ہے نا، اس طرح کر کے۔ بہرحال اس حدیث پاک دے اندر تھوڑا حصہ جو ہے نا وہ ہے، اس تو اگلا حصہ ہے کہ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے کہ مینوں ایک گل جڑا نا پسند نہ آئی کہ دو نو ایک قبر دفن کیتا جائے، کہندے نے میں اے ٹھان لئی کہ میں اپنے والد نو علیحدہ ہی دفن کراں گا۔ تو فرماندے نے 6 مہینے بعد، 6 مہینے تے میں صبر کیتا، 6 مہینے تو بعد میں علیحدہ قبر کھودی تے اپنے والد نو اتھوں کڈ کے تے نویں قبر دفن کیتا۔ تو فرماندے نے 6 میں بخاری شریف دے الفاظ نے بعد 6 اشہرن، فرماندے نے کہ میں 6 مہینے بعد علیحدہ قبر کھود کے اپنے والد گرامی نو اس قبر وچ جدوں کڈیا نا، تو فرماندے نے انہاں دا جسم بالکل صحیح سلامت سی، کیونکہ اللہ تعالیٰ فرمایا نا کہ وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَا تَشْعُرُونَ۔ اللہ اکبر۔ تو شہید دا جسم صحیح سلامت رہندا ہے۔ اگلا حصہ اس واقعے دا دوسری حدیث پاک دے اندر ہے، تو حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے وَتَرَكَ عَلَيْهِ دَيْنًا، دوسری جلد بخاری شریف دی، حضرت جابر فرماندے کہ میرے والد گرامی تے چونکہ قرض سی، وَتَرَكَ 6 بنات، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم حضرت جابر فرماندے نے کہ میرے والد گرامی تے قرضہ سی، اور میرے والد گرامی دیاں 6 بیٹیاں سن، یعنی میریاں 6 بھیناں سن۔ فَلَمَّا حَضَرَ جَزَازُ النَّخْلِ، فرماندے نے کہ میرا باغ سی کھجوراں دا، تے ادھروں قرض لین والے بھی آ گئے تے ادھروں میں پھل بھی توڑنا سی اپنے باغ چوں، تے لیکن قرض زیادہ سی تے پھل تھوڑا سی، یعنی وہ پورا نہیں سی ہوندا قرضہ۔ تو فرماندے نے میں سوچیا بھی مینوں ہن قرض خواہ جڑے نے قرض لین والے نے وہ تنگ کر رہے نے تے میں ہن کی کراں۔ حضرت اے واقعہ ہن توجہ دے نال سماعت فرمانا، حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میں یہ سوچیا انج کرداں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ جانا تے انہاں نوں لے کے آنا تے انہاں دے سامنے قرض جنہاں نوں میں دینا ہے انہاں دے سامنے قرض دیواں گا، تو جنیاں کہ کھجوراں نے اے انہاں نوں کہواں گا لے لو، تے باقی جڑا قرض ہے او دے واسطے پھر مینوں ہور مہلت دے دیو، تاکہ اگلا پھل جدوں آئے گا میرے باغ دا تے میں ادوں ادا کراں گا۔ لیکن قرض خواہ مجبور کر رہے سن کہ اسی ہونے ہی لینا ہے، تو یہ کہندے نے میں سوچیا حضور دی بارگاہ جاواں گا تے حضور تشریف لے آن گے نا تے قرض خواہ حضور نو ویکھ کے تھوڑی نرمی کر لین گے۔ اللہ اکبر۔ جدو پھل توڑن دا ٹائم آیا تو جناب حضرت جابر فرماندے نے قال اتیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں حضور دی بارگاہ چایا، فقلت قد علمت، میں عرض کیتی یا رسول اللہ تسی جان دے ہو انا والدی قد استشہد، میرا یوم احد، میرا والد بدر دے اپنا میدان احد دے اندر جنگ احد دے اندر شہید ہو گئے، وترک دینا کثیرا، تے کافی سارا قرضہ چھڑ کے گئے سن، وانی احب ان یراک الغرماء، میں اے چاہنا یا رسول اللہ قرض خواہ تانوں ویکھن گے تو میرے تے تھوڑی نرمی کر لین گے، اس واسطے یا رسول اللہ تسی مہربانی فرماؤ تسی تشریف لے کے آؤ۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے جدوں اپنے غلام دی اپنے صحابی دی پریشانی ویکھی تے برداشت نہیں ہوئی، تو جدوں پریشانی آقا کریم صلی اللہ علیہ وسلم اپنے امتی دی اور اپنے غلام دی ویکھن نا،
پھر آقا کریم صلی اللہ علیہ وسلم انج کر کے مدد فرماندے نے. اے ہن جملہ سماعت فرماؤ. حضرت جابر فرماندے نے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا فقال اذهب فبیدر کل تمرن. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا انج کر ساریاں جڑیاں کھجوراں نے نا انہاں دیاں علیحدہ علیحدہ ٹھیریاں لا دے. یعنی ہر قسم دی کھجور دی ٹھیری، چونکہ مختلف اقسام دی کھجور ہوندی ہے نا، مختلف انہاں دے نام ہوندے نے اور مختلف اقسام ہوندیاں نے. تو فرمایا ہر قسم دی جو کھجور ہے او دی علیحدہ علیحدہ ٹھیری لانی، کٹھی مکس نہیں کرنی. علیحدہ علیحدہ ٹھیریاں لا. بس تو اے کم کر تے میں تیرے مگرے آیا ہوں. اچھی کہہ لو سبحان اللہ. حضور نے حکم فرمایا تو آقا کریم صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے. ثم دعوتہ فلما نظروا الیہ کانہم اغروا بی تلک الساعہ. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے تو آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہن انہاں نوں سد جنہ قرضہ تیرے کو لینا ہے. وہ بھی آ گئے. آقا کریم صلی اللہ علیہ وسلم بھی تشریف لے آ چکے سن. تو حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ وہ قرض خواہ میرے ال غصے ال ویکھ رہے سن بے قرضے دا ہن پورا نہیں ہوندا پیا تو ہن حضور نوں لے کے آ گیا ہیں. یہ ہن حضور نوں کیوں لے کے آیا، سانوں قرضہ دیندا. وہ ہور میرے نال غصے ہو گئے بے حضور نوں انہیں وچ پایا کیوں ہے. خیر فلما رآ ما یصنعون. آقا کریم صلی اللہ علیہ وسلم ویکھ رہے سن کہ وہ قرض خواہ کیویں گھور گھور کے ویکھ رہے سن حضرت جابر نوں. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم تشریف لے آؤندے نا اطاف حول اعظمها بیدرن ثلاث مرات ثم جلس علیہ. آقا کریم صلی اللہ علیہ وسلم کھجوراں دا جڑا سب تو وڈا ٹھیر سی نا او دے آسے پاسے 3 چکر لائے. سبحان اللہ. کنے 3 چکر لائے. اچھا ہن اے تسی ویکھیا ہونا ہے کئی لوگ نا جدوں اپنے پیر و مرشد دے دربار تے جاندے نے، اللہ والیاں دے دربار تے جاندے نے، او دے آسے پاسے نا 3 چکر لاندے نے. تے اے جڑے دوسرے لوگ ہیں نا او آندے استغفر اللہ اے تے شرک ہو گیا، اے تے بدعت ہو گئی، تسی قبر دا طواف پہ کردے ہو. او بھائی اے طواف نہیں. اگر اے طواف ہے تے پھر بخاری شریف وچ حدیث ہے میرے آقا کھجوراں دے ٹھیر دے 3 چکر لائے نے. کیا اے طواف ہے؟ ایسی بات نہیں. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے کھجوراں دے ٹھیر دے آسے پاسے 3 چکر کس واسطے لائے؟ تاکہ کھجوراں وچ برکت پیدا ہو جائے، برکت دین واسطے. اج اسیں جو کسی اللہ والے دے دربار تے مزار تے چکر لاؤنے ہاں تے او تاں کر کے چکر لاؤنے ہاں اتھوں برکت لین واسطے، برکت حاصل کرن واسطے. اے تے بخاری نال مسئلہ ثابت ہے. اے طواف نہیں. نہ ہی طواف دی نیت نال چکر کٹے جاندے نے. اور پھر طواف دے چکر 3 نہیں ہوندے 7 ہوندے نے. اے فرق بھی ہے، فرق بھی واضح ہے، نیت بھی واضح ہے کہ ایتھے جو چکر کٹے جاندے نے طواف دی نیت نال نہیں بلکہ اللہ والے دے دربار دے جو چکر کٹے جاندے نے او برکت لین دی نیت نال. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے کھجوراں دے ٹھیر دے آسے پاسے جو چکر لائے نے او برکت دین دی نیت نال. حضرت جابر فرماندے نے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے وڈا جو ٹھیر سی کھجوراں دا دے آسے پاسے 3 چکر لائے تے پھر اس کھجوراں دے ٹھیر دے اتے ہو کے بہ گئے. اللہ اکبر. ثم جلس علیہ. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم اس تے بیٹھ گئے. پھر فرمایا ثم قال ادعو لک اصحابک. فرمایا سد انہاں نوں تے انہاں نوں کہو بھئی ہن اپنا جو حاصل کر لین، اپنا قرضہ لے لین، کھجوراں لے لین. حضرت جابر فرماندے نے فما زال یکیل لہم حتی اد اللہ ام والدی امانتہ. فرماندے نے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم فرمایا بھئی ہن لے آؤ پیمانہ تے پر کے کھجوراں لے جاؤ تسی. حضور انہاں نوں پر کے پیمانے دیندے رہے. حضرت جابر فرماندے نے سارا قرضہ میرے والد دا ادا ہو گیا. حالانکہ وہ ساریاں کھجوراں بھی میں دندا نہ تے قرضہ پورا نہیں سی ہونا اگر حضور تشریف نہ لے آندے تے. لیکن حضور اتے تشریف فرما ہوئے، حضور دے آن دی برکت دے نال فرماندے نے میرا سارا قرضہ ادا ہو گیا. تے پھر کی ہویا؟ فرماندے نے وَأَنَا أَرْضَىٰ أَن يُؤَدِّيَ اللَّهُ أَمَانَتَهُ وَالِدِي وَلَا أَرْجِعَ إِلَىٰ أَخَوَاتِي بِتَمْرَةٍ.
فرماندے نے کہ میرے ذہن چ سی حضرت جابر فرماندے نے کہ بے شک قرض خواہ ساریاں کھجوراں لے جان، میریاں بھیناں واسطے ایک کھجور بھی نہ بچے، ساریاں ہی لے جان، پر جڑا قرض پورا ہوندا ہے وہ کر لین، جڑا رہ گیا دے واسطے مینوں مہلت دے دین۔ لیکن کی فرماندے نے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی برکت دے نال سارا قرض بھی ادا ہو گیا، تے حضرت جابر فرماندے فسلم اللہ البیادر کلہا، آقا کریم صلی اللہ علیہ وسلم دی آن دی برکت ہوئی کہ جنیاں کھجوراں ہے سن انہاں چوں مینوں انج لگیا ایک بھی نہیں کٹی کھجور۔ اللہ اکبر، کتنا پیارا جملہ ہے۔ فسلم اللہ البیادر کلہا وحتی انی انظر الی البیدر الذی کان علیہ النبی صلی اللہ علیہ وسلم کانہا لم ینقص تمرتہ واحدۃ، لفظ نے حدیث دے میرے آقا نے فرمایا مینوں انج لگیا سارے ٹھیر اوویں دے اوویں ہی پے نے، انہاں چوں انج لگیا ایک کھجور بھی کم ہوئی، تے قرض جڑا ساریاں دتیاں بھی پورا نہیں سی ہوندا، سارا قرض بھی پورا ہو گیا تے کھجوراں بھی کٹیاں۔ یہ ہے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی برکت، اور یہ آقا کریم صلی اللہ علیہ وسلم دی اپنے غلاماں تے اپنے صحابہ تے اپنے جانثاراں تے کرم نوازی ہے۔ اس تو پتہ لگا کہ جتھے میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم تشریف لے آن اتھے پھر کسے شے دی کوئی کمی باقی رہندی نہیں۔ اللہ اکبر۔ بہرحال اس حدیث پاک تو بہت سارے مسائل ثابت ہوئے، اللہ تعالیٰ سانو سب نو سمجھن دی عمل دی توفیق عطا فرمائے، آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔